واہ جی واہ، دمبا کڑاہی آ کے بنا چھڈی۔ کیا کہنے۔ تے کنا ٹائم لگے گا جی ایہدا؟ تقریباً 1 گھنٹہ لگدا۔ نہیں، ایہہ تے ہن ڈاکٹر صاحب لا رہے نیں۔ ڈاکٹر صاحب۔ دوستو، سلام، ست سری اکال۔ میں احمد رضا اور ایس ویلے اسیں اک خاص تھاں تے بیٹھے آں تے سوچیا کہ ایس تھاں دے بارے تہانوں کجھ تھوڑا انٹروڈکشن دے دئیے۔ خاص تھاں، خاص شخصیتاں دے نال میں بیٹھا ہاں۔ میں ایس ویلے بیٹھا الیاس دمبا کڑاہی تے۔ الیاس دمبا کڑاہی تے تسیں اک واری آؤ گے تے فیر آندے رہو گے۔ ایہی میری مثال ہے کہ میں تھوڑے دن پہلے ہی آیا تے ہن دوجی واری ایتھے پہنچ گیا۔ ساڈے نال بیٹھے نیں شاہ جی، مالک اس دے، مشہور معروف شخصیت، لاہور دے حلقے سارے جاندے نیں شاہ جی نوں، الیاس دمبا کڑاہی دے مالک۔ گوگی شاہ۔ تے گوگی شاہ جی۔ تے اسیں سارے شاہ جی، شاہ جی بولدے آں، اس لئی سانوں اوہی زبان تے چڑھیا ہویا۔ تے گوگی شاہ جی دے نال ہن امریکہ توں آئے ساڈے وڈے باجی، میرے ویر ڈاکٹر سریندر گل صاحب۔ تے اج اسیں ایتھے ایہناں نے کھانا وی کھایا تے دسن گے اپنے ویوز کہ گوگی شاہ ہوراں دے اس تھاں تے الیاس دمبا کڑاہی دے کس طریقے the test لگا سانوں۔ میں ڈاکٹر سریندر سنگھ گل، Ambassador for Peace, Co-Chair International Forum America. اج بہت ہی چنگا لگا کہ گوگی شاہ جی دے نال مل کے، ایہناں دا پیار، ایہناں دا ستکار، ایہناں دی ملنی اور ایہناں نے جو دعوت دتی ہے، ایہہ لاجواب ہے۔ میں تے پورے سنسار دے لوکاں نوں ایہہ کہاں گا وی جدوں وی پاکستان آؤ، دمبا کڑاہی ضرور کھا کے دیکھیو۔ ایہدا جیہڑا سوپ ہے اور ایہدا جیہڑا سواد ہے، ایہہ ساریاں چیزاں نوں ڈفرنٹ ہے۔ تسیں آپ محسوس کرو گے کہ میں اپنی لائف چ پہلی وار ایہہ ویکھیا وی دمبا کڑاہی جیہڑی ہے اک لاجواب ڈش ہے، جیہنوں کھا کے اینا مزہ آؤندا ہے۔ تے میرا خیال ہے کہ تسیں بار بار آؤ گے۔ جتھے میں شاہ جی نوں ودھائی دینا، اوتھے میں دھنواد وی کردا ہاں احمد رضا جی دا، جنہاں نے سانوں موقع بخش کے شاہ جی دے نال ملایا۔ اور میں تے ایہہ محسوس کردا کہ ایہناں نال ساڈے پریوارک سبندھ بن گئے اے، مردے دم تک اسیں ایہناں دے نال رہواں گے۔ شاہ جی، گوگی شاہ جی، کی کہنا چاہندے ہو؟ اج باجی ہوری ملے، اس توں پہلے متر آندے رہندے نیں۔ کہنا کی چاہنا، تہاڈی مہربانی ہے، گل صاحب دی مہربانی ہے، احمد رضا صاحب دی، تے ڈاکٹر صاحب دا خصوصی شکریہ کہ اینے پیارے جیہڑے نا شبد ساڈے لئی بول دتے نیں، اور اللہ پاک ایہناں نوں سلامت رکھے، رب سوہنا۔ ایہہ آندے رہن، ساڈے نال بہندے رہن تے اسیں ایہناں دی خدمت کردے رہیے، بس ساڈے لئی ایہی بڑا ہے۔ ساڈے نال بیٹھے نیں جی انجم گل جی وی بیٹھے نیں تے گوگی شاہ جی دے بیٹے بیٹھے نیں۔ ایہہ سارا ایہناں نے آپ سنبھالیا ہویا۔ تے شاہ جی ہوراں دے بارے دسدے جائیے کہ سید الیکٹرانکس والے تے ایہہ ایہناں دا کم کار ہے تے ایہہ اک شوق ہے ایہناں دے بیٹیاں دا، اور شوق نوں فیر ایہناں نے جس طریقے دے نال سانبھیا، اوہ جیہڑا وی ایتھے آئے گا تاں اس شوق دی قدر کرے گا۔ جیویں مختلف لوکاں نوں شوق ہوندے نیں، ایہناں دا شوق سی چنگا کھانا تے ہن شوق بن گیا چنگا کھوانا۔ سو جدوں وی آؤ جناب، اک واری کھا کے دیکھنا۔ ایہہ کوئی پروموشنل ویڈیو نہیں ہے، ایہہ اندروں نکلی ہوئی ویڈیو ہے کہ اسیں ٹیسٹ چیک کر کے بیٹھے ہاں۔ پہلے وی کھایا، اج وی کھایا، اکو طرح دا لاجواب ٹیسٹ، فیر صفائی ستھرائی۔ تے جتنے وی ساڈے متر آندے نیں امریکہ، کینیڈا، انڈیا توں، تے ایتھے حاضری ساڈی لازمی ہوندی ہے۔ سو جیہڑے جیہڑے دوست دیکھ رہے نیں، جدوں وی تسیں پلان کرو پاکستان آن دا، تے دسنا سانوں، اسیں تہانوں الیاس دمبا کڑاہی تے لے کے آواں گے۔ تے فیر جنج ڈاکٹر صاحب دے ویوز ہن، یقیناً تہاڈے وی ایہی ویوز ہون گے۔ جیوندے وسدے رہو سارے۔